لیاقت باغ بھی پر گیا کمیٹی چوک تک میٹرو دیا پلہ دے بھی ویکھیا عوام آل سنت علماء آل سنت مشائخ آل سنت پیرانو ویکھیا کہ جڑے 10-10 گھنٹے لوگ جا کے انہاں دے دروازے تے کھلوتے رہندے نے کدوں پیر صاحب باہر نکلن کے دیدار ہوے گا انہاں پیراں نوں ویکھیا ننگی پیری جناب والا پھردے پئے نے میں آکھیا واہ غازی ممتاز قادری تو میرے نبی دی عزت تے پیرا دتا ہے ایک دشمن نوں ماریا گستاخ رسول نوں ماریا رب نے تینوں اے مقام عطا فرمایا اج رب دے پنڈی دے اندر دل دھرن دی جگہ میں اور پھر جناب تحریک چلائی غازی ملت جیل دے اندر سن علامہ حافظ خاتم حسین رضوی رحمت اللہ علیہ آپ دا دنوں جنازہ مینار پاکستان پہنچیا اساں ایک دن پہلے چلے گئے بابا جی دا دیدار بھی کر لیا دوسرا دن آیا 9 بجے اساں مینار پاکستان پہنچے سوئی رکھن دی جگہ نہیں اور پھر کلیم چل رہے اسی کہ جڑا بابا جی فرمایا 10ویں مینار پاکستان جی آپ سبحان اللہ ادھر بابا جی دی چرمائی پہنچی بابا جی دا جنازہ پہنچیا ادھر بابا جی دی اپنی تقریر آج تک تو سائے منظر نہیں دیکھے ہوئے گا کہ کوئی عالم دین دنیا تو جاوے اس دا اپنی خطاب چل رہے ہوئے بابا جی دا مینار پاکستان 5 گھنٹے عوام آل سنت علماء نوں پتہ ہے سیدھے گواہ نے جنازے دا اعلان سی 11 بجے دا 1:45 بجے جا کے نماز جنازہ ادا کیتی گئی اور بابا جی دے تقریراں چل رہی سن اور بار بار اسی گانوں علماء اور جڑے لوگ اتنے موجود سن بابا جی دا اے جملہ بار بار عوام نوں سناندے سن 10 مینار پاکستان اے منظر کدے ویکھے مینار پاکستان بڑے بڑے پیجن سے کر دے نہ نہیں لینا اس واسطے محفل پاک ہے جنہاں نے مسجد نبی دی حرمت نہیں پتا انہاں دے نام سے لے کے کی کرنے مسجد نبی شریف کے اندر اللہ تعالی لے جائے حضور دی سنہری جاریہ تے اے ایت لکھی ہوئی ہے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی میں خود پڑھ کے آیا ایک تے گل سنی سنائی ہوتی ہے میں خود پڑھیا حضرات گرامی میں عرض